دا محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم دخلی مبارکہ نراوتی ار خبرہ یو سند سر لکلی شویدہ بیاد ہر سند یو راوی تللی شویدے دا ہر راوی جند معلوم دے دا ہر راوی دا مرگ رز معلوم کرے دا ہر راوی معاملات معلوم کرے دا ہر راوی عدل و انصاف معلوم کرے دا سکرہ حدیث دا محمد مصطفیٰ موجود دی قرآن موجود دے یا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حدیث موجود دی جو قرآن و حدیث موجود بھی دا خبر ظلم دے کہ انصاف دے چیئر مونگتا حق نہ دے معلوم دا ظلم دے کہ انصاف دے سوچ سرا ہوا ہے دا ظلم شو کہ انصاف شو دا ظلم شو قرآن آئیڈیل دے قرآن لو قانون دے ولیت مسلمان نہ دے خبر محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم پر ملکرتیا کی صحابہ کرام یو لاکھ سلیری سرنا سکم و زیاد دا تاریخ خبر دا دمرا صحابوں پر دے قرآن حدیث عمل کرے دے چانو ویلی چے حق مونگتا ندے معلوم دا اغین آباد تابعینو تب تابعینو صرف عمل ندے کرے اسلامی سلطنتون و حکومتون دا قرآن و دا حدیث پر نفاذ باندے قائم ہو حق روخانو دریس وکالہ چے پر یو قانون عمل اوشی آدھا مسلمان نہ گڑوڑی دیشی آدھا مسلمان نہ خطا کی دیشی اے مسلمان ولی تانا قرآن خطا شو اے مسلمان ولی دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا احادیث و پیغام استانا خطا شو دا زمونگ ڈیوٹیوا چمونگ با حق پیجنو دا زمونگ ڈیوٹیوا چمونگ با رب العالمین طرف تا ورغل لار معلومو دا زمونگ ڈیوٹیوا کہ یو خواب حقی بل خواب باطلی حق و باطل بدوال پیجندل غواری چاچے صرف حق پیجندو خداغے مقابلہ کی باطل نہیں پیجندلے دے پا دے اخبر حق تین نشی باتے گئے یو نا یو رز دا یوے فتنی شکارش نو عرض دا دے ارونو دا دے مسلمانانو ڈیوٹی دا چا حق با پیجنی